نبی علیہ السلام فجر دی نماز پڑھا کے جدو مسلے تے بیٹھے نا فرمایا کرتے بھی اج رات کسی نو خواب تے نہیں آیا. ایک صحابی نے خواب سنایا آندہ میرے پیارے محبوب پیغمبر جناب محمد ذرا بہار آ جائے اونچی کہو صلی اللہ علیہ وسلم محبوب جی میں ستا سا تے ستیاں ستیاں منو خواب آؤندا ہے میرے پیچھے ایک شیر لگ جاندا ہے میں اس شیر تو ڈردا ایک درخت دے اتے چڑھ جانا وا درخت دے اتے جس وقت میں ٹہنی تے چاہ کے چڑھ جانا وینا کیاں دو چوہے نے ایک کالے رنگ دا ایک چٹے رنگ دا اس درخت نو کٹنا شروع کر دیندے نے. محبوب جی تھلے وینا تے بڑا ڈونگا کھو نظر آؤندا ہے میں کہنا واں انہاں نے کٹ دینا ہے درخت دی اس ٹہنی نو تے میں تھلے ڈگ پوانگا کنویں دے اندر. اس کنویں دے اندر میں وینا کیاں محبوب جی بڑے بڑے وڈے سپ نے بڑے بڑے ٹھوئے نے جیڑے میرا انتظار پہ کردے نے میں اتوں ڈگاں تے او منو کٹن گے. محبوب جی اسے دوران اتے منو ایک شہد دا جتھا نظر آ جاندا ہے میں اس شہد نو توڑ کے کھانا شروع کر دینا وا نچوڑی جانا کھائی جانا او دے چ میں ہو جانا منو او دے چوہے بھی پھل جاندے نے منو اس ٹانی دا کٹنا بھی انہاں دا پھل جاندا ہے منو او کنواں بھی پھل جاندا ہے. محبوب جی اس خواب دی تعبیر تے دسو کی ہے. آقا فرماندے نے میرے یارا جڑی تینو خواب آئی ہے انہیں تیری آخرت دا پورا نقشہ کھچ کے رکھ دیتا ہے. آقا علیہ السلام فرماندے نے جڑا شیر تیرے پیچھے چڑھے ہے وہ شیر نہیں وہ تیری موت ہے جڑی تیرے پیچھے لگی ہے وہ شیر نہیں وہ موت ہے. تے جڑا درخت سی شیر تو ڈر دیاں ہویاں او دے تو بچ دیاں ہویاں تو درخت تے چڑھ گیا ہے کہ شیر منو کتے کٹ نہ کھائے. تے جڑا ایک کالا تے چٹا چوہا سی او تیری زندگی دے دن تے رات سن. درخت تیری زندگی ہے چوہے دن تے رات نے تیرا دن تے رات زندگی دا کٹ دا جا رہے ہے تیری زندگی کٹ دی جا رہی ہے. تے جڑا تھلے کنواں سی وچ وڈے وڈے سپ نے او جڑی قبر جہنم دا گڑا ہے قبر جڑی تیرا انتظار کر رہی ہے وہ سپ تے ٹھوئیں قبر دے سپ تے ٹھوئیں نے وہ جہنم دے سپ تے ٹھوئیں نے. تے جڑا اتے شہد دا جتھا ہے وہ دنیا دی ہوبے دنیا دی وہ شہد اینا مٹھا ہے جویں دنیا مٹھی ہے. دنیا دے اندر بڑی مٹھاس ہے انسانہ تو دنیا دے تیانے لگ گیا ہے تینوں قبر بھی بھول گئی ہے موت بھی بھول گئی ہے میدان محشر بھی بھول گیا ہے. میرے بھائیو آخر انسان اس کائنات دے وچوں جانا ہے آئیے موت تے ہوئیے جیڑی اسلام تے آ جائے. میں واقعہ یوسف بیان کیتا سی میں او دے اندر بیان کیتا سی نبی یوسف علیہ السلام دعا کی کر دینے جدو تخت مل گیا آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ. اگے کیے توفانی مسلمن وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ. اللہ نبی یوسف نو بادشاہی دا تخت دیتا ہے تے تو ہی دیتا ہے. اللہ دنیا دے اندر میرا دوست ہے تے تو ہی ہے آخرت دے اندر بھی میرا یار ہے تے تو ہی ہے. اللہ نبی یوسف بادشاہوں کے دعا کر رہے ہیں اللہ نبی یوسف نو موت دینی تے اسلام تے دائیں اور قیامت نو ساتھ دینا تے نیک لوکاں دا دائیں. کدی تسی بھی دعا کی تھی بولیے کدی کی تھی جے دعا بولو دے صحیح. نبی علیہ السلام دا دور ہے
ایک بندہ میدان دے اندر تلوار لے کے لڑدا پیا، اینا لڑ رہا ہے، کافراں دیاں صفاں نو بچھاندا جا رہا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو آن کے ایک صحابی کہندا ہے اللہ دے رسول بڑا جنگجو آدمی ہے، بڑا دلیر تے مجاہد آدمی ہے، کافراں دیاں صفاں بشاردا جا رہا ہے۔ آقا فرماندے نے یہ جہنم چ جائے گا۔ سونیا محبوبہ وہ انی لڑائی پیا کردا ہے پھر بھی جہنم چ جائے گا۔ یہ صحابی آندا ہے میں یہ پیچھے لگ جانا وا، یہ لڑدا جا رہا ہے، اگے وددا جا رہا ہے، میں دے پیچھے جا رہا کہ محبوب نے زبان نبوت جو فرمایا یہ ان قریب مر جائے گا اور یہ جہنم چ چلا جائے گا۔ جدوں یہ زخمی ہو جاندہ ہے تے زخماں دی تکلیف نو برداشت نہیں کردا، یہ اپنی تلوار اپنے پیڑ تے رکھ کے کھوب لیندا ہے، خودکشی کر کے مر جاندہ ہے۔ خودکشی کر کے جدوں مرے ہے یہ صحابی کی آندا ہے واہ محبوبہ میں تیری عظمت تو قربان جاواں، تیری زبان نبوت جو جیڑی بات نکلی ہے وہ بالکل حق سچ پاک لا شک۔ اللہ اخیر بہتر کر دے، اچھی کہہ دیو آمین۔ دعا کریا کرو اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ اسلام تے زندہ رکھے، ایمان تے فوت کرے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ مسلمان دے اتے 6 حق نے۔ کنے حق نے؟ 6 حق۔ مسلمان دے مومن دے اتے 6 حق نے۔ جدوں بھی کوئی مومن ملتا ہے یہ دا کم میں کہنا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ پہلی گل، پہلا حق مسلمان نہ سلام لے جدوں بھی ملے۔ تے دوسری گل لے جدوں مسلمان بیمار ہو جائے ادو یہ تیمارداری کرے، کرنے نا اسی کریا کرو۔ تیسرا حق ہے آقا فرماندے نے جدوں بندہ فوت ہو جاندہ ہے او دا جنازہ پڑھے، مومن فوت ہو گیا ہے او دا جنازہ پڑھے، اللہ انہوں جنازے دا ثواب بھی عطا کرنگے۔ کنہ ثواب ہے؟ ایک قرات کنہ جنہ احد پہاڑ ہے۔ مسلمان دا جنازہ پڑھ دے اللہ ایک قرات دا ثواب دے نامہ اعمال چ لکھ دے دے۔ تے اگر انہوں دفن بھی کرے، دفن کر دے مٹی پاندے پھر اللہ 2 قرات دا ثواب عطا کر، 2 قرات۔ تے احد پہاڑ جڑا ہے نا وہ دی 6 کلومیٹر جڑی ہے وہ چڑائی ہے، یعنی کہ گولائی ہے 6 کلومیٹر۔ صاحب لا لو بہت بڑا آدھا ایریا ہے۔ تے احد پہاڑ نو وزن دے احد پہاڑ دے برابر اللہ ثواب عطا کر دے۔ تے ساڈا عموماً یہی جنازہ پڑھنے دعا والے پاسے تے جاندے ہی نہیں، نہ قبر والے پاسے جانے اتھوں ہی چل بھائی گڈی چ بیٹھے السلام علیکم۔ نہیں، مومن دا جنازہ پڑھے اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے جدوں کوئی مومن دعوت دے او دی دعوت نو قبول کرے۔ 5ویں گل جدوں مومن چھینک مارتا ہے او دی چھینک دا جواب بھی دے۔ کی کہنا ہے؟ وہ آندہ الحمدللہ، دعائیں کہنا ہے یرحم کاللہ، جنہوں چھینک آئے ہو کہ یہدیکم اللہ یصلح بالکم۔ یہ ہن مومن تے اتے مٹی پائے، یہ مٹی پان دا اجر بھی ہے۔ اٹھائیے حدیث دیاں کتاباں، آقا فرماندے نے جدو بندہ 3 بک مٹی اپنے پائی تے پا دیندا ہے، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے دے نامہ اعمال جو کوئی نیکی نہیں ہوئے گی۔ اللہ پاک ایک گٹھری آئے گی، چھوٹی جی پوٹری ہوئے گی، او دے اندر مٹی ہوئے گی۔ اللہ پاک اس پوٹری دی وجہ تو اس بندے نو جنت عطا کر دیں گے۔
صحابہ کہندے نے اللہ دے رسول وہ جی کوٹری ہے کی ہے؟ فرمایا نے دنیا چ اپنے بھائی تے نا 3 بک مٹی پائی سی. سبحان اللہ سبحان اللہ. 3 بک مٹی پان دا اجر ویکھو کنا ہے. یہ مٹی دا وزن بھی نامہ اعمال چ بڑا ہونا. اس واسطے مومن دا جنازہ جڑا ہے وہ پڑھیا کر. ٹھیک ہے فرض کفایہ ہے لیکن پڑھنا چاہیے. ہن تے جنازے ہون ہی بڑے ڈے نے. اللہ تعالیٰ اس وبا کو ختم کر دے. اور کچھ لوگ تبھی موت فوت ہوندے نے, کچھ ہسپتال والے ٹیکے لا لا کے مارن ڈے. اتنی درندگی آ گئی ہے سارے پاکستان دے اندر. تو میں بات کر رہے ہیں نبی علیہ السلام فرماندے نے جس بندے دے جنازے 40 بندے شامل ہو گئے, وہ 40 بندے مشرک نہیں, بدعتی نہیں, کافر فاجر نہیں, فاسق نہیں ہے, مومن نے. انہاں 40 بندیاں دی اس بندے دی سفارش کیتی ہے, جنازے چودے واسطے دعا کیتی ہے, اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنا دینا. اللہ اس بندے نو کامیاب کر دے. 40 بندے نبی علیہ السلام دی حدیث. تو بہرحال آقا علیہ السلام فرماندے نے انہوں غسل دیتا جاندہ ہے, ایدہ جنازہ پڑھایا گیا ہے, انہوں قبرستان چلے جایا گیا ہے, انہوں قبر دے اندر لاندی لایا جاندہ ہے. بسم اللہ وعلا ملت رسول اللہ پڑھیا جاندہ ہے. جگاں دے پیر فرماندے نے ایدیے قبر دے اندر اٹاں جوڑ دیتیاں جاندیاں نے یا تختے جوڑ دیتے جاندے نے, اتے مڑا موئی مٹی پہ جاندی ہے. اللہ اکبر, مڑا موئی مٹی پہ گئی ہے. دعا کرنے والے دعا کر کے واپس ہوندے نے. آقا فرماندے نے یہ جڑا قبر چ لیٹے ہے جنوں دفن کر کے جا رہے نے, انہاں دے قدماں دی آہٹ سندا ہے, آندا ہے اوے مینوں کتے چھڈ کے ٹر چلے ہو, تھوڑا تے میرا پیار ہی بڑا سی, تھوانوں محبتاں ہی بڑیاں سن. اللہ اکبر, مینوں کتے چھڈ کے ٹر چلے ہو. آقا فرماندے نے آسمان تو 2 فرشتے آ جاندے نے, ایک دا نام منکر ہے, ایک دا نام نکیر ہے. آن کے نو اٹھا لیندے نے. اگر بندہ مومن ہے تے سامنے سورج غروب ہو رہا ہے. اللہ اکبر, یہ آندے نے 10 من ربوں کا, تیرا رب کون ہے؟ یہ آندہ یار ٹھہر جاؤ, سورج غروب ہوندہ پیا, میری عصر دی نماز جا رہی ہے, مینوں عصر دی نماز دے پڑھ لین دیو. دیکھو نا مومن نو قبر چ بھی عصر دی نماز دا ہی فکر ہے. ایتھے دنیا دی فکر ہوئے, دنیا دی پڑھی ہوئے تو قبر دی فکر ہوئے گا نا. تے جے دنیا دی نہیں پڑھی پھر قبر چ کتوں فکر ہونا. ہن اگوں جواب کی آندا ہے, اوے اللہ دیا بندیا ہن نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے نے, ہن اجر لین دے ٹائم آ گئے. فرشتے پوچھتے نے من ربوں کا, اے اندہ ربی اللہ. ما دینوں کا, تیرا دین کیڑا اندہ دینی الاسلام. من نبیوں کا, تیرا نبی کون ہے اندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم. اتو آواز ہوں دیئے ان صدق عبدی, میرے بندے نے سچ بولے ہے. فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ. میرے فرشتے ہو ایدی قبر دے اندر جنت دا دروازہ کھول دیو, انہوں جنت دا بہترین جڑا لباس پہنا دیو, جنت دے بسترے دی قبر چ لگا دیو. نال آواز آن دی نم سونجا کا نومت العروس, جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے, اس دلہن نو دے خامن تو علاوہ کوئی نہیں جگا سکدا, تینوں میرے تو علاوہ قیامت تک کوئی نہیں جگا سکے گا. اللہ ساڑی سارے دی آخرت بہتر فرق. اچھی کہہ دو آمین.
قبر دی گھاٹی بڑی مشکل ہے. نبی علیہ السلام نے فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں قبر تھانوں روزانہ 5 ٹائم یاد کر دی بلا ناگا. تے بابا جی آندے نے نا اے دل غافل کد تک ویکھے، اے دل غافل کد تک ویکھے، اے تازیاں باغ بہاراں آ قبراں ول کدی تے ویکھے حال پیارے یاراں. امام شادی لے دے نا ایک ماں قبرستان چ رون ڈئی ہے. اماں رونی کیوں ہے؟ فرمایا میرا ایتھے شیر ستا ہے. ماں ایتھے کئی شیر ستے نے تو اپنا شیر لب دی پھر. ایتھے کئی بادشاہ ستے نے، کئی حکمران ستے نے جڑے آندے سن ساڈے حکم تو بغیر پتہ بھی نہیں ہل سکتا. اور قبر اتنا کٹھن مکان ہے جدے وچ سوراخ کوئی نہیں، روشن دان کوئی نہیں، بوہا کوئی نہیں، باری کوئی نہیں. ایتھے لائٹ بند ہو جائے تے گھبرا پینا شروع ہو جاتا ہے. اتو آواز آتی ہے کوٹھیاں چ زندگی بسر کرنے والیا کدی قبر تے کچے مکان نو رات دے نیرے چ بہ کے یاد کر کے کدی رویا تے کر. جنازے دی چارپائی نو ویکھیا کر آن کے قیمتی بیڈاں دے اوتے سونے والے اس جنازے دی چارپائی نو بھی آ کے ویکھیا کرنا. ویکھ لے کنے کنے پیارے جنہ کدی بدن نو مٹی بھی نہیں لگن دیتی تے اج منا موئی مٹی دے تھلے او مٹی ہو گئے نے. انہاں دا کی حال ہے؟ تے مولانا فرماندے نے اے دل غافل کد تک ویکھے اے تازیاں باغ بہاراں آ قبراں ول کدی تے ویکھے حال پیارے یاراں. تے گل بڑی دھیان دے نے خاک لبڑی قبراں اندر، خاک لبڑی قبراں اندر تن من خاک جنان دے پر گئی سرمے دانی ونگو مٹی وچ ہڈان دے. آپ علیحدہ ہو گئے، آپ لاہوریو آپ علیحدہ ہو گئے جوڑ بدن دے سارے مٹی نال ہوئے رل مٹی سر منین پیارے. میرے بھائی اس دنیا تو جانا ہے، قبر دی اندھیر کوٹھی چ پینا ہے. ایک قبر آخرت دیاں کاٹیاں وچوں پہلی کاٹی ہے. ایک ہور آیا یہ تصویر دا دوسرا رخ ہے. فرشتے آ جاندے نے آن کے آندے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ اے آندا ہا ہا لا ادری مینوں تے پتہ ہی نہیں رب کینوں آندے نے. مینوں تے پتہ ہی نہیں رب کیوں؟ انہیں کدی رب نو سجدہ کیتا ہوئے تے پھر رب دا پتہ ہوئے نا. کدی نماز پڑھی ہوئے تے رب دا پتہ ہوئے. میرے بھائی یہ پتہ نہیں اس غبارے چو ہوا کدوں نکل جانی ہے. پتہ ہے ہی دن چڑھنا کہ نہیں. دنیا چینا محو ہو گیا ہے، دولت پیچھے نہ لگ گیا ہے. تینوں آخرت بھول گئی، قبر بھول گئی، میدان محشر بھول گیا تے مسجد چونا بھی بھول گیا. اللہ اللہ حق اللہ. میرے بھائی آج قبر بھول گیا ہے،
قبر نو یاد کرنا بھول گئے ہیں۔ ہون پوچھیا جاندہ ہے من ربو قائند ہے، ہاں لا ادری مینوں نہیں پتا رب کینوں آندے نے۔ پوچھیا جاندہ ہے ما دینوں کا تیرا دین کی ہے، پھر آندہ ہے ہاں لا ادری مینوں پتہ ہی نہیں دین کینوں آندے نے۔ پوچھیا جاندہ ہے من نبیوں کا تیرا نبی کون ہے، یہ آندہ ہے ہاں لا ادری مینوں پتہ ہی نہیں نبی کون ہے۔ اتو آواز آؤندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بک دیتا ہے۔ اے میرے فرشتیو فَأَفْرِشُوا مِنَ النَّارِ وَأَلْبِسُوا مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ۔ ہن جہنم دی اگ دا بسترے دی قبر دے اندر لگا دیو، جہنم دا ایک دروازہ ایک موریے دی قبر چ کھول دیو، تے جہنم دا اگ دا لباس نو پہنا دیو، تے نالی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے نبی نے دعا ہتھاں دیاں انگلانو ایویں کیتا ہے، فرمایا اے دیاں قبر ایویں مل جاندی ہے، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے، تے نالی اے دیتے 70 بلکہ 70 نہیں 90 99 ساپے دیتے مسلط کر دیتے جاندے نے۔ او ساپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ اب دیکھو نا لاک ڈاؤن وبا پھیلی ہے، ہورا توری ہے، ہر انسان پریشان ہے، کئی اینا دنوں چ بھی رب دی بغاوت کرن تو بعد نہیں آ رہی، اینا دنوں چ بھی بے ایمانی کرن تو بعد نہیں آ رہے۔ اے ہسپتالاں دے ڈاکٹراں نوں موت نہیں بھول گئی؟ اگلے دن تھواں ویکھیا ہی ہوئے گا ایک کلپ آیا سی، جڑی لڑکی ہے ڈاکٹر ہے انہیں کیا 6 بندیاں نو ٹیکے لا کے ہمارے ہیں، انہاں دے وچ ایک نوجوان ہو بھی سی جڑا اپنی ماں دا اکلوتا بیٹا سی اور وہ دی ماں بڑھ رہی ہے اور تکے کھاندی کھاندی، اور ظالمہ قیامت دا دن ہوئے گا، اس ماں دا حق ہوئے گا، تھوڑا گریبان ہوئے گا اور وچے ہی حکمران بھی شامل ہوگا۔ حیا کرو، شرم کرو، تھوانو قبر بھول گئی، میدان محشر بھول گئی۔ اگلا جمعہ میدان محشر تے شرم نہیں آؤندی؟ ماما دے کیڑے کیڑے لال مار دے۔ کراچی دے اندر تے ایک بندے نے فائرنگ کر کے ڈاکٹرانو زخمی کر چھڑیا، بلکہ 2 مار بھی گئے۔ یہ کچھ ہی ہونا ہے۔ وبا ٹھیک ہے، جڑا بیمار ہے اپنی طبی موت مر جاندہ ہے کوئی، ایک بندے نو مارنا ارادتاً ایک قتل ہے، تے قتل کی سزا جہنم ہے۔ نبی قرآن نے کیا ہے؟ جس بندے نے ایک مومن کی زندگی بچائی انہیں پوری کائنات نو بچا دیا، تے جن نے ایک مومن نو مارے انہیں پوری کائنات نو مار دیا۔ ساڑھے پاکستان کے اندر اتنی درندگی پھیل چکی، یقین کرو کسی دا کوئی بیمار ہو جائے وہ بیچارہ گھبراتا ہے، ہسپتال چ کھڑا بھئی انہوں ایتھے کاری مر جائے جنازہ تو ہو جائے گا، تو 4 جی کے آ جائے۔ المیہ ہے وہ کہ ماریا جاندہ ہے کہ ظلم کیتا، پھر دوسرا ظلم ہے وہ تو پیسے منگے جاندے نے، تیسرا ظلم ہے وہ جنازہ بھی نہیں پڑھن دے، غسل بھی نہیں کرن دے، میت کو غسل بھی نہیں دین دے۔ ساڑھے حافظ ابتسام الہی ظہیر صاحب حافظہ اللہ انہوں نے اعلان کیتا سی بھی کوئی بھی کرونا دا مریض مر جائے اسی انشاءاللہ انہوں غسل بھی دیاں گے، کفن بھی دیاں گے، انہوں جنازہ بھی پڑھاواں۔ یہ آندھے نہیں جی مر گیا وہ دل ویکھو بھی نہیں۔ میرے بھائی ظلم دی داستان لمبی نہیں ہویا کر دی، لیکن ظلم دی اخیر بڑی پیڑی ہوتی۔
یہ گل یاد رکھو حکمرانوں، میرے عمر نے کیا سی، فرات کے کنارے تک کتا بھی پیاسا مر گیا، عمر قیامت کے دن رب دی عدالت کی جواب کی دے گا۔ حکمرانوں تھوڑی حکمرانی دے اندر تے انسان دنیا تو مارے جا رہے، ادھر تے کتے دے مرن دا اتنا فکر ہے، تے انسانہ دے مرن دی جو بھی نہیں۔ میرے بھائی میں بات کر رہا فاسق فاجر دنیا تو جاندا ہے، یہ دی قبر دے اندر 99 سپ مسلط کر دیتے جاندے نے۔ جگاں دے پیر فرماندے نے او سپ قبر چو منہ باہر کٹ کے پھوک مار دے روئے زمین تے، قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے۔ ساڑھے اہل حدیث رسالے دے اندر ایک واقعہ لکھیا گیا سی، کافی دیر ہو گئی، واقعہ سچا ہے، بالکل حقانیت مبنی۔ فوجی نکلے باہر، نکل دے نا سردیاں دے اندر سکین تے آنے، ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے قبرستان سی درمیان، تے قبرستان جو گزر کے دوجے پاسے جانا سی، تو ادھروں ادھر آؤندے سی۔ دوپہر دا ٹائم ہے تے ایک قبر ہلن ڈئی ہے، تو فوجی آندا میں کولوں نہیں لنگنا پیا تے قبر اس طرح حرکت کر رہی، آندا میں جدوں قریب ہو کے ویکھیا تے قبر چ بہت بڑا سوراخ تے اتوں سورج بھی سر تے، تے آندا میں قبر دے نال ہو کے ویکھیا تے وینا کی ایک قبر دا ٹھواں اس میت نو ڈنگ ماردا ہے، میت بھی ہل دیئے تے قبر بھی ہل دیئے، تے آندا میرے کولوں رہا نہ گیا تے میں او رفل تے کہ جڑا چھرا نہیں لگا ہوندا انہوں میں داخل کیتا ہے تے اس ٹھوئے نو پیچھے کیتا، او ٹھواں قبر چو نکل کے میرے پیچھے لگ جاندا ہے تے میں دوڑنا وہاں آگے جا کے پانی جمع کیتا ہے، میں اس پانی دے اندر وڑ جانا وہاں، پانی دے قریب پہنچنا تے او جڑا ٹھوا سی نا انہیں اس چھپڑی دے پانی وچ ڈنگ ماریا تے چھپڑی دا پانی ابلیا تے میری پنڈلی تے پہ جاندا ہے تے پنڈلی گل گئی، لت تباہ ہو گئی، کالی شاہ ہو گئی۔ اندر دنیا دی کوئی دعائی آرمی دے اسپتالاں چ نہیں چھڈی، لیکن اس ٹھوئے تے زہر نو دنیا دی کوئی دعائی بھی ختم نہیں کر سکتی۔ جدا ٹھوئا اتنا زہریلا ہے کہ وہ دے سب دا عالم کی ہوئے۔ حضرت سعد بن معاذ کہہ جو رضی اللہ تعالی عنہ، یہ نبی دیو صحابی نے جنہ دی وفات دے اتے رب دا عرش ہل گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا معاذ سعد بن معاذ دنیا تو جاندے نے ھذا الذی تحرک لہ العرش وفتحت ابوالہ ابواب السماء وشاہدہ سبعون الفا من الملائکہ لقد زم زمتا ثم فرج عنہ۔ آقا فرماندے نے عبداللہ بن عمر حدیث دے راوی نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے سعد ہوئے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا ہے تے 7 آسماناں دے 7 دروازے ہی کھل گئے نے تے 70,000 فرشتیاں نے دے جنازے شرکت کی۔ تے گل بڑی عظیم ہے، ایک روایت چاہتا ہے انہیں فرشتے سن کہ جگاں دے پیر ہڈیاں چک چک کے چل رہے ہیں۔ محبوب جی تسی ہڈیاں کیوں چک دے ہو؟ چکیاں نے فرمایا جنازے چ فرشتے کثیر تعداد چاہے نے نا تے میں ہڈیاں اس واسطے چک کے چل رہا کہ فرشتیاں دے پراں تے محمد دا پیر نہ آ جائے صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب نے دا جنازہ پڑھایا،
صحابہ سارے ہی جنتی تے جدا پڑھایا ہے بھی صحابی پڑھان والا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم تینوں جدو قبر چ لایا گیا نا تے مڑا موئی مٹی پہ جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام یہ دی قبر تے کھلو کے نا پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ اللہ اکبر آقا علیہ السلام دے صحابہ نے محبوب جی کی گل ہے فرمایا میرے ساتھ نو قبر پیار نہ ملی ہے تے ساتھ دیاں پسلیاں جیڑیاں نے او سجیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے تے بعض نے محدثین نے لکھیا ہے کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کتے پیشاب کر دیاں چند چھٹے پہ گئے سن محدثین نے بھی لکھیا ہے تے جگاں دے پیر فرما دینے میں اللہ دی بڑائی تے او دی تسبیح تے حمد بیان کیتی ہے قبر نے میرے ساتھ نو چھٹ دیتا ہے میرے بھائی انہاں نو قبر جفے چ لے لئی ہے جنہاں دے جنازے پوری کائنات دے سردار پڑھان تے صحابہ پڑھن تے آسمان تو نوری ملائکہ بھی جنہیں جنازے چ شرکت کرن تے جنہی میت نو نوری ملائکہ بھی کر دے